بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک جیوں راکھا جوار۔ جی۔ جب لگ ٹانڈا نہ گھرے، تب لگ کوک پکار۔ واہ۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال اج اسی فیض پور، ضلع شیخوپورہ دے وچ بیٹھے ہاں۔ اج اسی اپنی بیٹھک جیہڑی ہے اوہ ناویں لاواں گے پنجابیاں دا مان تران، شاعر تصوف، پرکھ پڑچول دے ماہر تے 300 دے نیڑے کتاباں دے لکھاری، چھوٹی وڈی کتاباں دے، جی۔ قرآن پاک دی منظوم تفسیر کرن دا اعزاز حاصل کرن والے تے نثری ترجمہ پنجابی چ کرن والے، ایہدے نال نال سیرت پاک صلی اللہ علیہ وآلہ وسلم منظوم لکھن والے، ہاں جی۔ میرے کھبے پاسے موجود نیں حاجی فقیر اظہر انصاری فیض پوری۔ جی۔ تے اج اسی اپنی اس بیٹھک نوں اگاں ٹوراں گے تے اس توں پہلاں کہ اسی ہور گل کریے، اسی ایہہ وی بیان کراں گے، اج کیمرے دے پچھے ساڈے نال عاصم پنجابی، انجینئر عاصم پنجابی وی موجود نیں۔ ماشاءاللہ جی۔ یونیورسٹی آف لاہور دے، جی، فارغ التحصیل طالب علم۔ بڑے علم والے نیں جی۔ ہاں جی۔ تے ایہناں دے تعاون دے نال جیہڑا نا اج the media جیہڑا نا اوہ کم کرے گا۔ ماشاءاللہ۔ جی حاجی صاحب، کی حال ہے؟ الحمدللہ جی، شکر ہے جی۔ ہر حالت دے وچ اللہ پاک دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ اچھا جی، ایہہ دسو کہ ماشاءاللہ تسی اینا بھرواں کم کیتا ہے، اس کم دے حوالے نال تے اسی، جی، ہولے ہولے گل کراں گے۔ ہاں جی۔ تے لیکن اس توں پہلاں کہ اسی ایہہ پرکھ پڑچول دے حوالے نال آئیے، میں اس گل نوں ضروری سمجھنا، جی، کہ تسی اپنے ٹبر دے حوالے نال کوئی چانن پاؤ، تہاڈے والدین، جی، تے، جی، جیہڑا، جی، تہاڈی انصاری قوم، ہاں، برادری، اس حوالے نال تسی کوئی دسو۔ ہاں، میں عرض کرنا جی کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ مدینے پاک دے میزبان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں دی لڑی وچوں آ سی۔ ماشاءاللہ۔ اگے اوہناں دا پڑپوترا محمد بن قاسم آ جاندے نیں، جنہاں نے سندھ آ کے فتح کیتا۔ اگے اوہناں دا پوترا آ جاندا ہے حضرت عبداللہ، جنہاں نوں پیر ہرات آکھیا جاندا ہے۔ اسی اوہناں دے چلدے چلدے ایتھوں تک اپڑے ہاں۔ ایہہ جیہڑا ساڈا خاندان سی، المنصورہ کالونی جیہڑی ہے سانگھڑ سندھ دے کول مرکز ہیگا سی تبلیغ دا، اوتھوں ساڈے وڈے رکھ سوڈھی وچ آ گئے، جٹاں دی رکھ ہیگی سی۔ اوہ ساڈے بزرگاں دے اچھیاں عادتاں ویکھ کے مسلمان ہو گئے۔ راجیاں نے آکھیا جی ہن ایہناں دے نال ہی رشتے داری کرنا۔ اوہ فیر جناب اوہناں نے کوئی بچیاں دی شادی وی ساڈے نال کیتی، اسی اوہناں دے وچ کر لئی۔ اوہ فیر سوڈھی خاندان دی نسبت دے نال ساڈے جیہڑے ہن سوڈھی وی لکھدے رہے۔ انصاری جیہڑا ہے اوہ تے ساڈی حضرت ابو ایوب انصاری ہوراں دی نسل دے حوالے نال ہے۔ ماشاءاللہ۔ تے ایہہ فیر دادا ساڈا آ گیا جی نین سکھ۔ ایہہ نین سکھ ضلع شیخوپورے دا پنڈ ہے، شیخوپورے دی حد اتے وے۔ ایتھے فیر چار دربار ہیگے نیں۔ اچھا جی۔ بابا زکریا شاہ، بابا باقی شاہ، حضوری شاہ، عبداللہ شاہ۔ ماشاءاللہ۔ ایہہ میرے دادے دے سکے مامے نیں، نانکے نیں۔ اسی ایہناں دے سجادہ نشین ہاں۔ واہ۔ ایہہ فیر 1962 دے وچ ایوب خان نے مزارات جیہڑے ہن نا، کمائیاں ویکھ کے، ایہناں دے گل چھرے جیہڑے ویکھے درویشاں دے، تے اوہناں نے ایہہ لے لیا اپنی تحویل وچ۔ سرکاری۔ سرکاری بن گئے جی۔ محکمہ اوقاف۔ محکمہ اوقاف وچ آ گئے۔ اوہ فیر میرا دادا جیہڑا سی، اوہ مزار برلب سڑک ہے، چھڈ کے تے ایتھے فیض پور آ گئے۔ اوہ فیر کپڑا بنن دا کم کردے ہن۔ ایتھے اوہناں نے جگہ رہن لئی بنا لئی۔ کھیس، دریاں۔ ہاں، کھیس، رونٹے، کھدر، سلارے بندے ہوندے ہن۔ اوہ فیر میرے والد محترم جیہڑے ہن، اوہ کوئی پیری مریدی کردے ہن اور حاذق الاطباء حکیم سن۔ ماشاءاللہ۔ اوہناں نے جیہڑے مینوں 5-6 سال دا ہویا تے پچھن لگا، "توں بھائی کپڑے دا ہی کم کرنا ہے؟" میں کہیا، "نہیں جی، کوئی بدل لئیے روزی دا سبب۔" میں فیر قرآن پاک دا جی کم سکھن لئی، کتابت سکھن لئی اوہناں نوں دسیا۔ اوہناں آکھیا، "ٹھیک ہے، کتابت سکھ لے۔" اوہ فیر جناب، ایہہ کوٹ محمود اک جگہ ہے شرق پور شریف توں اگے۔ اچھا جی۔ ایتھوں میں پیدل جاندا ہوندا ہاں جی، روزہ رکھ کے۔ ماشاءاللہ۔ تے کوٹ محمود 6 گھنٹے میں پریکٹس کرنی، اوہدے بعد فیر واپس آ جانا۔ واپس آ کے فیر جناب افطاری راہ وچ ہونی جی۔ فیر ایہہ میاں صاحب ہوراں نے مینوں چار خط جیہڑے نیں سکھائے نیں، انگلش، اردو، عربی تے گرمکھی۔ ایہہ میں کاتب ہاں، خوشنویس ہاں۔ اچھا، گرمکھی وی تہانوں آندی اے؟ ہاں جی۔ لکھنی آندی اے؟ ہاں، ایہہ بچے میرے ایہہ وی لکھ لیندے نیں۔ عبدالجبار آؤندا اے وڈا بیٹا، اوہ وی ایہدے وچ بینر وغیرہ لکھدا۔ لو جی، کوک پاکستان کوک جیہڑا اے، ایس گل دے اتے ایہناں نوں بہت سلاہن جوگ اے ایہناں دی ایہہ گل حاجی فقیر اصغر انصاری دی کہ ایہہ صرف لکھاری یا پڑچولی نہیں، صرف ایہہ کاتب وی نیں۔ ہاں جی۔ اور قرآن پاک دی کتابت ہن وی کر رہے او۔ میں کر رہیا جی۔ تے ایہدے نال نال چھاپ وی رہے نیں چیزاں۔ تے دوسری جیہڑی اہم گل اے کہ دوسریاں زباناں دی جیہڑی کتاب، مثلاً گرمکھی جیہڑی پنجابی دی لپی اے، شاہ مکھی تے ہوئی جیہڑی ساڈے ادھر اے، ہاں جی۔ لہندے پنجاب ول، ہاں تے چڑھدے پنجاب ول گرمکھی۔ گرمکھی اے جی۔ گرچرن رامپوری آیا سی جی، اوہناں نے فیر میری اک کتاب جیہڑی اوہدا ترجمہ وی کیتا چنڈی گڑھ وچ۔ ودھیا۔ ایہدے علاوہ جی ہور جنے وی اوہ ادیب شاعر آؤندے نیں نا، اوہ فیر ننکانہ ساڈے لاگے وے، ضلع شیخوپورے دے نال سی پہلے، ہن اوہ الگ ضلع بن گیا۔ اوتھوں فیر لوک آ جاندے نیں میرے کول، بھارت دے وی ادیب شاعر، اوہ سرکاری تحویل وچ ای آؤندے نیں، نال سپاہی ہوندا اے، ایتھے مل مل جاندے نیں۔ یا ڈاکٹر کلیان سنگھ کلیان، جیہڑا اج کل یونیورسٹی وچ پڑھاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ میرا شاگرد وی اے۔ اچھا، تہاڈا شاگرد اے؟ شاگرد وی اے جی، اوہ ایتھوں نال لے لو آؤندا اے۔ ٹھیک اے۔ تے ایتھے میرے کول بڑی وار آیا اے جی، اوہدے شادی وچ وی میں شامل ہویا ننکانے جا کے۔ تے سہرا وی لکھیا جی اوہدا کلیان دا۔ ودھیا۔ تے سید شبیر حسین زاہد صاحب دے نال اوہ آؤندے رہے۔ اگے فیر جناب ایہہ جیہڑا ساڈا رسم الخط ہیگا اے، عربی اے، ایہہ اردو اے جی۔ پنجابی میں کتاباں جیہڑیاں لکھیاں نیں، اوہ ایسے خط وچ ای لکھیاں نیں۔ تے ایہہ کتابت پہلاں آپ ای کردے رہے او کتاباں دی؟ میرے بچے وی کردے رہے نیں۔ تے ہن تے میرے خیال اے کمپیوٹر پرنٹنگ نہیں چلن ڈئی؟ ہن جی اسیں اودھر کمپیوٹر تے آ گئے آں۔ اچھا۔ ایہہ میری تفسیر جیہڑی اے ساری کمپیوٹر نال ای مکمل ہوئی اے جی۔ قرآن پاک دیاں آیتاں اور ایہہ جیہڑا ترجمہ اے، منظوم تفسیر اے، ساری کمپیوٹر وچ کرائی اے اور بڑے اعلیٰ پیمانے دے اتے مینوں ایہہ موقع ملیا چھاپن دا۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ تے اپنے والد صاحب کنے بھائی سن؟ ابا جی ہوری جیہڑے نیں، چھ بھرا سن، چار پھپھیاں ہن میریاں۔ تے ابا جی ہوراں نے میرے ولے بڑی توجہ رکھی اے، روحانی فیض وی دتا۔ اچھا۔ میں اوہناں دا پیر بھائی وی ہاں۔ ایہہ کے سلسلہ سی تہاڈا؟ ایہہ ساڈا سلسلہ ہیگا اے نقشبندی مجددی۔ نقشبندی مجددی۔ مجددی۔ ایہہ خواجہ نور عالم شاہ تے خواجہ محبوب عالم شاہ دو بھرا ہوئے نیں گجرات دے ضلعے وچ تحصیل پھالیہ دے کول۔ تحصیل پھالیہ۔ ہاں جی، اوتھے سیداں شریف ناں دا پنڈ اے، ہن تے قصبہ بن گیا اے۔ اوہناں دے مرید ہن تے مینوں وی ایہناں نے اودھر ای لے گئے۔ مگر خواجہ نور عالم صاحب ہوراں نے فرمایا میرے والد نوں کہ فیض تیرے کولوں ای ایہناں نوں ملے۔ اچھا۔ والد کولوں ای فیض ملے گا۔ ٹھیک ہو گیا۔ تے انج اوہناں نے میرے نال پیار کیتا، شفقت دتی۔ شفقت کیتی۔ تے اوہناں دی لڑی دے وچوں سید زاہد محمود شاہ جج اے اج کل۔ اچھا جی۔ تے اوہ میرے کول تشریف لیاؤندے نیں، صاحبزادے جیہڑے نیں مینوں اوتھے وی بلاندے نیں، میں جانا ہوناں جی۔ ماشاءاللہ۔ ایہہ فیر کتاباں لکھن دا جیہڑا شوق سی، ایہہ مینوں 1952 وچ لگا۔ پہلی کتاب کیہڑی لکھی سی؟ 52 دے وچ لیاقت علی خان شہید ہوئے تے اوہ میں چھوٹی جیہی کتاب لکھی تے اوہ فیر مقبول ہوئی جی۔ ملک بشیر احمد تاجر کتب لاہور والے نے چھاپی۔ اوہ فیر ہولی ہولی میرا حوصلہ ودھیا، کتاباں لکھدا رہیا، لکھدا رہیا جی۔ فیر ایہہ عالمی رومان کتاب اے جیہڑی میری اکٹھی وی چھپی اے، الگ الگ وی۔ اچھا جی۔ اوہ میریاں 22 کتاباں نیں جی۔ 22 کتاباں نیں، سوہنی مہیوال اے، ہیر رانجھا اے، پورن بھگت اے، جنے عاشق ہوئے نیں نا جی، اوہ سارے ای اوہ میں لکھے نیں جی۔ اور اوہدے تے انعام وی مینوں ملیا۔ فیر ایہدے علاوہ جی حاتم طائی دیاں ست جلداں نیں۔ اچھا جی۔ جیہدی پروفیسر دلدار پرویز بھٹی ہوراں نے ٹی وی دے اتے رونمائی کرائی سی۔ اچھا، دلدار پرویز بھٹی ہوراں نے۔ ہاں، میلے دے وچ، پنجند دے وچ، ٹاکرے دے وچ مینوں بلاندے نیں۔ ریڈیو تے بڑا موقع ملیا، کوئی مینوں ادھا گھنٹے دا میرا جی پروگرام تعارف جیہڑا اے نشر ہویا اے ریڈیو تے وی۔ عبیدہ سید جیہڑے۔ اچھا، ٹاکرے چ وی گئے سو دلدار پرویز بھٹی ہوراں دے کول؟ ہاں جی، میلہ وی، ٹاکرا وی، پنجند وی۔ پنجند چ وی گئے۔ ہاں، اوہدے وچ بڑا اوہناں موقع دیندے میرے۔ بہت وڈا ناں جی، پروفیسر دلدار پرویز بھٹی، اور پنجابی دے بڑی خدمت کیتی۔ بڑی خدمت کیتی۔ اوہناں دے نال اک گروہ آ جاندا سی، بڑا وڈا قافلہ۔ اجمل نیازی صاحب آ جاندے ہن، ریاض راجی نے آؤنا۔ چاچا ریاض راجی۔ کنول مشتاق نے آؤنا، اسماعیل مٹوالہ صاحب تشریف لے آؤندے ہن، صحرائی گرداسپوری۔ ایہہ فیض پور ہی آندے سن؟ ایتھے جی میں مہینے دے مہینے محفلاں کرا رہیا ہن وی۔ اچھا، ہن وی کرا رہے؟ ہاں، 200-250 شاعر آ جاندا سی، اوہناں دی اسیں خدمت وی کرنی، لنگر وی پکانا، چاہ پانی وی، تے نالے اوہناں دا کلام سننا، اوہناں دیاں کتاباں دی رونمائی کرانی، تاج پوشی کرانی، دستار بندی کرانی۔ ایہدے علاوہ جی اوہناں نوں مالا پانیاں تے اوہناں دا جناب ادب کرنا۔ مالا لیاؤ دو تے بھا نوں بلا کے لیاؤ جلدی دے نال۔ اوہناں نوں آکھنا وقت کم اے۔ تے ایہہ فیر کٹ لینا جیہڑے کوئی وادھو حرف آ جاندے۔ ایتھے اسیں اک چھوٹا جیہا وقفہ لواں گے۔ ایہہ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دا پہلا پراگا، پہلا حصہ جیہڑا نا، اس توں بعد دوجا حصہ شروع کراں گے۔